شامی صاحب، پرزور تالیاں نال استقبال کرنا ہے جناب پروفیسر اصغر شامی صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزان گرامی، بزرگو، دوستو، شاعرو، اج دی تقریب میں پہلی واری اٹینڈ کیتی ہے۔ مینوں نہیں پتہ اس توں علاوہ کہ میں اس دے وچ کی حاصل کیتا۔ اک گل جیہڑی سمجھ آئی ہے، اوہ ایہہ ہے کہ جیہڑی پنجابی رہتل ہے، پنجابی دا جیہڑا ساڈا ایہہ سارا وسیب ہے، ایہدے وچ جیہڑے لفظ بولے گئے نیں، کجھ دوستاں نے بہت خوبصورت لفظ بولے نیں، جنہاں دی پنجابی چ لوڑ ہے یا جیہڑے پنجابی چ متروک ہو چکے نیں، چھوڑ دتے نیں۔ وچ اک پروفیسر صاحب سن، کی نام اوہناں دا، اوہناں نے غزل دا وی وچ اوہناں نے کوئی چس پائی ہے۔ اک ہور دوست سن ثمر صاحب، اوہناں نے وی بڑا اچھا پڑھیا۔ لیکن اک گل جیہڑی نا، معذرت نال، جیہڑے میرے دوست، تہاڈے واسطے نہیں، جیہڑے دوست اور جیہڑے شاعر نیں، اوہناں واسطے، میں انڈیا، پاکستان، ایہہ میں سارا پڑھیا جے دیانتداری نال۔ دنیا دے ستاں ملکاں چ میرا نام ہی ہے۔ اس پنجابی دیاں ست یا اٹھ صنفاں نیں، ست یا اٹھ۔ اک نے آکھیا جی یہ ہو گیا، وہ ہو گیا، اوہ نہیں دس سکدا کہ ترائیلا کی ہے۔ ترائیلا اک صنف ہے۔ ایہہ کیہڑی ہے؟ ایہہ فرانسیسی دی صنف ہے، فرانس چوں نکلی، احمد نعیم قاسمی کول آئی، احمد نعیم قاسمی نے پنجابی چ اردو ترجمہ کیتا، اردو چ پنجابی چ میں لے کے آیا۔ میرا پنجابی دا پہلا نام میرا ہی ہے۔ انج آ رہی پنجابی دا ناول یہ وہ۔ یار، میں تہانوں ساریاں نوں ایہہ ریکویسٹ کرنا، جیہڑے شاعر ہو، شاعراں واسطے بہت ضروری ہے، اگر تساں اگے جانا ہے۔ میرا کوئی پیو بادشاہ تے نہیں سی، میں تے غریب آدمی ہاں۔ مینوں کیوں لوک جاندے نیں دنیا دے ستاں ملکاں چ؟ صرف اس واسطے کہ میں پنجابی دا مان رکھیا۔ دیانتداری نال تہانوں میں عرض کرنا کہ تسی، حیات بھٹی صاحب بیٹھے نیں، میرے یار نیں، ہور دوست نیں میرے سارے، جنہاں نوں میں نہیں جاندا، اوہ وی میرے یار نیں۔ دیانتداری نال تسی پنجابی دا اگر مان رکھنا ہے تے پنجابی دا ورتارا جیہڑا ہے دنیا نوں دسو۔ ایہدے جیہڑے صنفاں نیں، یعنی ایہدی صنف، اک ایسے دوست نے اخیر اتے آ کے میں سمجھنا کہ اس نے اپنا سارا وجود خراب کر لیا۔ اس نے جیہڑے بولیاں، ترے بولیاں، بولیاں اک رسم ہے پنجابی دے وچ، بولیاں بولنے ہاں، اس واسطے اوہ بولیاں وی رسم ہے۔ اس توں علاوہ دوہڑا رسم ہے، ٹپے رسم ہے، نظماں رسم ہے، غزلاں نظم، ترائیلا، تضمیناں۔ تضمین اوہ ہے کہ اسی جس ویلے کسے وڈے شاعر دا کلام سننے ہاں، سانوں شاید چنگی لگدی ہے نا، اسی فیر نکے شاعر اس نوں اپنے لفظاں نال اگے پیش کرن دی کوشش کرنے ہاں۔ ایہہ ساری چیزاں جیہڑیاں نیں تاں ہونیاں تہانوں، جے تساں، حیات بھٹی ہووے یا میرے کوئی ہور دوست ہون، جس طرح ہنے پڑھ کے گئے نیں راہی صاحب، ایہہ سارے لوک جیہڑے نا، ایہناں بچیاں نوں سکھاؤ۔ اگر ایہہ سکھ جان گے، تسی سمجھو کہ تسی کامیاب ہو گئے، ورنہ اس دوہڑے نال پنجابی نے زندہ نہیں جے رہنا۔ ایہدا جنا دکھ، جنی تکلیف ایہدے وچ ہے، ایہدے وچ ہے جس تکلیف، اوہ ایہہ ہے کہ جناب، اسی ایہدے وچ اپنا ہر درد جیہڑا اسی سمو لینے ہاں، اسی ونڈ لینے ہاں۔ اک بندہ ایتھے آیا ہے سائیڈ توں، اس نے مدھانیاں دا، روں دا، پونیاں دا اس نے ذکر کیتا ہے۔ اور ایہہ ساڈی پنجابی رہتل دی اک بہت بڑی اہم دلیل ہے۔ اگر اسی ایہنوں نہیں رکھدے، دوجے اسی نہیں، اوہنوں سنو، اوہدی گل منو، بھئی اوہ پونیاں نوں کی آہندا، اوہنوں نہیں پتہ لگدا۔ اپنے دوستاں کولوں، ایہناں کولوں، راضی صاحب کول پچھ لو، تہانوں پچھ لے، مینوں پچھ لے کہ یار ایہہ پونیاں کنج ہوندیاں نیں۔ ایہہ اوہنوں پتہ ہونا ہے کہ جس بی بی نے چرخہ کتیا، ترکڑا ویکھیا، ایہہ اوہنوں تاں پتہ لگنا۔ اور ایہناں ساری چیزاں پتہ ہوئے گا، فیر تہاڈی شاعری وچ سوز آنا شروع ہو جائے گا۔ باقی ایہہ گلاں جیہڑیاں نا، میں بڈھا بندہ، مینوں سچی گل نیندر آ گئی۔ میرے کول بولن نہیں سی ہو رہیا۔ تے میں ریکویسٹ کیتی، میں یار مہربانی کر مینوں اونج اجازت دے، میں گھٹ اٹھ جاواں۔ ایہہ نثر میرا بچہ ہے، میرا شاگرد ہے، میرا یار ہے۔ تے میں دو چار شعر صرف۔ ہنجواں ہار پرونا سکھ۔ واہ، واہ۔ رولا نہیں میں پانا، آرام نال دل ہے سن لو، دل ہے تے چپ سندے رہو۔ ہنجواں ہار پرونا سکھ، یار دے غم وچ رونا سکھ۔ واہ واہ، واہ واہ۔ بوہے بوہے کی دھریا ای، بوہے بوہے کی دھریا ای، جھلیا اک دا ہونا سکھ۔ ہائے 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 ہائے۔ بالاں وانگوں، بالاں وانگوں رڑھ نہ چھڈ، بالاں وانگوں رڑھ نہ چھڈ، پبھاں بھار کھلونا سکھ۔ واہ۔ اوئے کرچی کرچی ہو جاویں گا، سدھڑاں نوں دفناؤنا سکھ۔ واہ۔ اک ہور دو شعر سنانا تہانوں۔ دکھاں درد وچھوڑیاں حشر کیتا۔ اچھا۔ کھری کیتی جی اوہنے وچاردے رہے۔ اچھا۔ رڑے چاڑھ کے ماریا پیار سانوں، اسی آر دے رہے نہ پار دے رہے۔ نرا دوست کیتیاں نصیب تائیں، کجھ لوتیاں اس نے انج لائیاں، اسی آر دے رہے نہ پار دے رہے۔ تے اک میں مختصراً چھوٹی نظم پیش کرنا۔ کی او، ہاں، ایہدی نثر دی فرمائش ہوئی ہے تے میں چلو پیش کرنا کہ میں پنچھی ساں لاہوت دا، میری آسمانی پرواز۔ واہ واہ۔ میں منگدا کیویں کٹھوڑیاں، مینوں اپنے پراں تے ناز۔ اچھا۔ مینوں عشق مجیٹھی رنگیا، میرے اندر سوز تے ساز۔ میں کھولے راز جہان دے، پر آپ رہیا میں راز۔ اچھا۔ پر مکی میتھوں فیر نہ او تیرے اندر دی بدبو، نہیں توں آپ وی نمبر 2 سیں، تیرا پیار وی نمبر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں رانجھا بن کے ویکھیا۔ اچھا۔ توں فیر نہ بنی او ہیر۔ اچھا۔ میں رانجھا بن کے ویکھیا، توں فیر نہ بنی او ہیر۔ تیری وکھیوں ہاسے پھٹدے، میرے چھم چھم ڈلن نیر۔ اچھا۔ توں انھا ملا حرص دا، میں عشق دا انت اخیر۔ اچھا۔ تیری اصلیت نوں ویکھ کے میرا جاوے کنب سریر۔ او کئی ساڈے وچوں پھٹدی کوئی الڑ پیار دی لو، نہیں توں آپ وی نمبر 2 سیں، تیرا پیار وی نمبر 2۔ واہ واہ۔ میں پھڑی کمان ہنیر دی۔ اچھا۔ توں کیتے تیر دو کھن۔ اچھا۔ میں پھڑی کمان ہنیر دی، توں کیتے تیر دو کھن۔ میں کن پڑوا کے بوڑیا۔ اچھا۔ توں ٹھوٹھا چھڈیا بھن۔ واہ واہ۔ یا توں پجارن غرض دی، یا کچے تیرے کن۔ اچھا۔ سچ آکھاں تیرے منہ تے، توں بھاویں من نہ من۔ میں ٹھوک وجا کے ویکھیا، لئی ویلے دی کنسو۔ اچھا۔ نہیں توں آپ وی نمبر 2 سیں، تیرا پیار وی نمبر 2۔ واہ واہ واہ۔ میں اک، جے آکھو تے دو چار شعر ہور سناواں۔ جی جی، بسم اللہ، بسم اللہ۔ تقدیر سمجھ کے بول تیرا، اچھا، ہر شے توں کنارہ کر لاں گا۔ تقدیر سمجھ کے بول تیرا، ہر شے توں کنارہ کر لاں گا۔ توں حکم تے کر، میں دنیا نوں چھڈنا وی گوارا کر لاں گا۔ اچھا۔ ایہہ ٹھیک ہے، ٹھیک ہے، میتھوں بھل ہوئی، میں نال تیرے نیوں لایا اے۔ میں خواباں دے وچ دھرتی نوں اسماناں نال ملایا اے۔ تیری یاد دے وچ اقلابے نوں میں ہنجواں نال سجایا اے۔ او لگ جاویں فیر وی کنڈ کر کے، دس میں کی عیب کمایا اے۔ واہ واہ۔ میرے رون تے جے توں راضی ہیں، میرے رون تے جے توں راضی ہیں، میں رو کے گزارا کر لاں گا۔ توں حکم تے کر، میں دنیا نوں چھڈنا وی گوارا کر لاں۔ واہ واہ۔ کی ہویا، کانوں بدل گئی؟ اج پیار تیرے دی صورت ہے۔ اچھا۔ نہ الفت ہے، نہ چاہت ہے، نہ پہلی سول محبت ہے۔ بُلھیاں تے چبھدے جندرے نیں، نیناں وچ چھائی نفرت ہے۔ مجبور نہ کرساں میں تینوں، اج تیرے ہتھ عدالت ہے۔ مینوں تیری سونہہ، جو چاہویں گا، ایہہ پردے دارا کر لاں گا۔ توں حکم تے کر، میں دنیا نوں چھڈنا وی گوارا کر لاں گا۔ دوستو، بہت مہربانی تہاڈی۔ سچی بات ہے کہ مینوں ایہہ پتہ نہیں سی۔ ویکھو جی، جیہڑے ساڈے ہن بچے جیہڑے سندے نیں، اوہناں نوں تے ایہہ جیہڑا دکھ ہے نا پنجابی دے وچ، دوہڑیاں وچ، ایہہ بڑا نایاب دکھ ہے، عام لوک نہیں ہے۔ جی۔ ہر کسے شاعری چ نہیں۔ ہن جے میں ایتھے غازی عباس سرکار نوں چھیڑ لینا، تے میں وی کوئی 15، 20، 50 منٹاں دا کم کر لینا سی۔ لیکن یار پلیز، شاعراں نوں چاہیدا کہ شاعراں دا خیال رکھن۔ تہاڈی بہت بہت مہربانی۔